امی جی، اج پنڈ دیاں یاداں تازہ کردے آں اور گل بات کراں گے جدوں اسیں نکے ہوندے سی جی۔ ہاں جی۔ تے چلھے جدوں روٹی پکاندے ہوندے سی تسیں، ساڈے وڈے جیہڑے سیگے نا امی جی، ہاں جی، ہاں جی۔ تے اسیں وچ اوہ چھلیاں رکھ دیندے ہوندے سیگے کہ ساڈیاں چھلیاں وی بھج جان، دُدھ دیاں چھلیاں۔ تے تسیں کہنا، "پت دیکھ لو، نرم نرم چھلی رکھیو۔" ہاں۔ تے اوہ ٹائم تے یاد کروا دیو امی جی۔ تے چھلیاں دے اک پاسے۔ ہاں جی۔ بچیاں نے نا آلو لے لینے۔ اچھا۔ آلوآں نوں نا وچ سواہ جیہڑی ہونی نا تتی تتی کولے، ہاں جی۔ اوہناں دے سواہ دے وچ دب دینا۔ ہاں امی جی، آلو وی یاد آ گیا، آلو وی رکھدے ہوندے سی۔ بئی ایڈے سوہنے اوہ آلو بننے، فیر اوہ کالا لون، چٹا لون رگڑ کے رکھیا ہونا، اُتے مصالحہ لاؤنا۔ تے بچیاں نے کہنا، بڑھیاں نے کہنا، "اینے آلو سی، کتھے گئے؟" اوہ اوس ویلے پتا دو ہتھ کسے دے وچ، چار کسے دے ہتھ وچ۔ تے پت آلو تاں آلو، گنڈے نہیں سی رہن دیندے، گنڈے وی بھن کے کھاندے ہوندے سی۔ اچھا، چھلیاں توں علاوہ آلو وی تے گنڈے وی؟ ہاں جی۔ ایہہ دونے چیزاں بھن کے کھاندے سی؟ ہاں، بھن کے۔ جیہڑے گنڈے سیگے، اوہ وی وچ نا بچیاں نے کی کرنا، سواہ دے وچ دب دینے۔ اچھا جی۔ تے جدے اوہناں نے عین سوار کے اُبل جانا نا، ہاں جی۔ اتنی چھِل لاہنی، لاہ کے تاں جل جانی چھِل، تے پت اوہ گنڈے کھانے۔ واہ، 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 واہ۔ گنڈے نال روٹی وی کھاندے رہے نا؟ گنڈے نال روٹی وی کھانی۔ کہنا، "گنڈا کھاؤ، بے ہضمی نہیں ہوندی کدی۔" صحیح۔ امی جی، جدوں باہروں نا مکئی، یعنی کہ آہ گاچا لا لو یا مکی لا لو، ہاں جی۔ ایہہ آندی ہوندی سی۔ ہاں جی۔ تے ساریاں نے اسیں مشین دے اگے چل جانا، اوتھوں وچوں چھلیاں کڈھ کڈھ کے نا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ کچیاں ای چھلیاں، ہالے اوہ بنیاں وی نہیں سی ہوندیاں امی جی۔ ہاں جی۔ اوہ دب دینیاں وچ۔ ایہہ پت ہالے نا پشوآں نوں پاؤنے نوں ہالے گاچا ای ہوندا سیگا۔ اچھا جی۔ اوہناں نوں نا چھلیاں لگ جانیاں۔ ہاں جی امی جی۔ جدے لگ جانیاں تاں بچیاں نے اکٹھے ہو جانا۔ ہاں جی۔ اکٹھے ہو کے جیہڑا کوئی گھٹ ہو جاوے، اوہ وی چکی جانی۔ اچھا جی۔ تے چھلیاں پٹھے پھول پھول کے رکھی جانے۔ تے زمینداراں نے کہنا، "پشوآں دا رزق آ پت، اُتے پیر نہ رکھیو۔" اچھا جی۔ ہاں، ایہہ پشوآں دا رزق آ پت۔ ایداں دیاں چھلیاں ہوندیاں سی نرم دُدھ دیاں، لے لینی، ٹوکری لے لینی، اوہدے وچ کڈھ کڈھ کے رکھی جانی، آنڈھ گوانڈھ وی دینی۔ امی جی، کہندے سیانیاں نوں کہنا تسیں وی چونڈ لو۔ ہاں، چونڈ لو، سیانیاں واسطے بہت مٹھیاں ہوندیاں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہاں۔ امی، اوہ دبن توں علاوہ، بھنن توں علاوہ کچیاں وی میرے خیال چونڈیاں جاندیاں سی۔ پت، اوہ ایداں ای چونڈی جاندے سیگے، وچوں دُدھ نکلدا۔ چونڈنی مطلب کہ اوہ دنداں دے نال ای، ایداں ای دنداں دے نال ای۔ اچھا، بوٹاں دے نال وی ہو جاندی سی، جدوں کسے دے دند نہیں ہوندے سی۔ سیانیاں دے دند بہت بڑھیاں دے رہندے سیگے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ دند بڑی طاقت والے ہوندے سیگے۔ تے پت فیر وی جنہاں دے نہیں وی دند سی، اوہناں نے بوٹاں دے نال اوہ جیہڑے نرم نرم ہوندے نا، ہائے، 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 تے اوہ کھانیاں۔ امی، اج کل تے اوہ جواراں رہیاں ای نہیں ہیگیاں۔ نہیں، نہیں، اوہ جواراں ای نہیں پت رہیاں، نہ اوہ بندے رہے آ، ہاں جی۔ نہ اوہ اگاں ای رہیاں آ۔ ہائے۔ تے ہن اگاں بڑیاں مہنگیاں ہو گئیاں، اگاں بالدا کوئی نہیں گا۔ سلنڈر تے۔ سلنڈر آ گیا۔ اگے کولیاں تے امی، اوہی کولیاں تے چھلیاں بھننیاں، ہاں جی۔ اوہی کولیاں دی اگ سیکنی، ہاں جی۔ تے اوسے کولیاں تے ہانڈی پکانی۔ ہانڈی پکانی۔ ہائے، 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 اوہ دور امی جی بڑا زبردست سی۔ لکڑی دیاں اگاں، کہنا ست وچ لکڑیاں بلدیاں، ست رنگ دیاں۔ ہائے، ہائے، ہائے۔ تے جے کسے بچے دا منہ پکا آ ہووے نا، تے پت اوہ توے دی جیہڑی کالوں ہوندی سیگی، ہاں جی امی جی۔ اوہ منہ دے وچ مل دینی۔ واہ واہ، تے منہ ٹھیک ہو جانا۔ منہ ٹھیک ہو جانا۔ لو وی دوستو، ساڈے نال شیئر کریو کہ کیہڑے کیہڑے ساڈے بھین بھرا نے اپنے چلھیاں دے وچ آلو نپ کے، پیاز نپ کے، پیاز دا مینوں نہیں سی پتا ہیگا، آلو نپ کے، پیاز نپ کے، چھلیاں نپ کے کھادیاں تے گھردیاں توں چھتر کھادے آ جی۔ تے لازمی کمنٹ باکس دے وچ اپنیاں یاداں تازہ کریو تے ویڈیو اچھی لگی اے تے لائک، کمنٹ، شیئر ضرور کریو اور اس طرح دیاں ویڈیو دیکھن واسطے سانوں فالو ضرور کریو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔